در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یقنی گا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا احمد بھائی نے میرے ذمہ موضوع حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی سیرت طیبہ دے والے نہ لایا ہے تو انشاءاللہ میں اسے سے گفتگو کروں گا لیکن چونکہ آج رات میں لا ڈالی ہے تو پہلے اس نبی دا ذکر کریے جدی وجہ تو معین الدین بنے ہیں جدی وجہ تو بابا فرید بنے ہیں آج پہلے انہاں دا تھوڑا تذکرہ کر لئیے تو پھر انشاءاللہ میں اینڈ حضرت خواجہ معین الدین چشتی تے کروں گا تے اسی تے آکھنا سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں اید نہیں یار دہائی پا کے دسو سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں ایسا جشن منایا ایسا جشن منایا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں رب نے سارے نبی بنائے رتبے سب نے آلہ پائے رب نے سارے نبی بنائے رتبے سب نے آلہ پائے میرے آقا نو بنایا میرے آقا نو بنایا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں رات پوے تے ہنیرا ہویا راتی نیرا ہو جاندہ ہے لیکن جدو نبی پاک سید آمینہ دی گودی چاہے تے مکہ شہر ہے تے میرے نبی دے گھر دی کفیت کی ہے رات پوے تے ہنیرا ہویا آمینہ گھر سی سویرا ہویا رات پوے تے ہنیرا ہویا آمینہ گھر سی سویرا ہویا چاند آمینہ دا آیا چاند آمینہ دا آیا چاند آمینہ دا آیا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں سنیا جشن منایا سنیا جشن منایا تے دوہائیاں پہ گئیاں سونا دنیا تے آیا تے دوہائیاں پہ گئیاں اللہ تعالیٰ دی
حمد و ثنا تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستوں ساتھیوں بالخصوص گدی نشین بابا جی محمد امین صاحب اور آپ دے برادر حاجی اللہ رکھا صاحب محمد ارسلان صاحب بانی محفل محمد اسلام چشتی صاحب اور زیر سرپرستی بھائی محمد احمد علی نقشبندی کوٹلوی صاحب اور بھائی محمد اسامہ صاحب دیگر جتنے بھی برادران نے محفل پاک دا اہتمام کیتا اللہ کریم سارے دی کابش مو قبول فرمائے آج دی محفل پاک مو ساڑھے سارے علی ذریعہ نجات بنائے آج دی رات بڑی بابرکت رات ہے تو الحمدللہ اسی سائیاں والے ہیں تے جڑا خسمہ مادہ ہوئے دی کانڈ نہیں لگ دی سبحان اللہ کھنا ہے بھئی آج دی رات نہیں بولنا تے کدوں بولنا ہے اس چوپی تے لے کے بہ گئی ہے سنی بیچارے چوپ کر گئے تے ظالمہ کہہ کتھے لکھے ہے جشن عید میلاد النبی میں کہ تیرے پتر دی ولادت دا جشن کتھے لکھے ہے تیرا پتر جمے تے سال بعد ہیپی برتھڈے ہو سکتی ہے تے جدوں آمینہ دا لال لاوے پھر جشن نہیں ہو سکتا نبی پاک دی ولادت ہوئے تے پھر تینوں کیوں موت پہندی ہے اللہ کریم نے سانو ہاتھ عطا فرمائے یہ میرے رب دا احسان ہے اللہ کریم نے سانو اکھا عطا فرمائیا یہ بھی میرے رب دا احسان ہے خالق کائنات نے زبان عطا فرمائی میرے رب دا احسان ہے چلن واسطے رب کریم نے پیر عطا کیتے میرے رب دا احسان ہے سنن واسطے اللہ کریم نے کان دیتے میرے رب دا احسان ہے ہاتھ دیتے پر اللہ نے یہ نہیں آکھیا مومنہ میں تیرے تے احسان کیتے تینوں ہاتھ دیتے نے پیر دیتے پر رب نے نہیں فرمایا کہ مومنہ میں تیرے تے احسان کیتے میں تینوں پیر دیتے ہیں کان دیتے رب نے نہیں فرمایا کہ میں تیرے تے احسان کیتے میں تینوں کان دیتے دیکھن واسطے اکھیاں دیتیاں پر اللہ نہیں فرمایا کہ میں احسان کیتا میں تینوں اکھیاں دیتیاں انہیں احسان کر کے رب نے ایک بھی نہیں جتلایا جدوں آئی نا یار محمد دی باری اللہ فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا مومنوں میں تواڈے تے احسان کیتا ہے تانوں شان والا رسول عطا فرمایا ہے انہیاں نعمتاں دتیاں پر احسان نہیں جتلایا جدوں آئی نا یار محمد دی باری اللہ فرمائے میں احسان کیتا ہے تانوں یار دیتا ہے تے علماء فرماتے نے احسان بندہ ادوں جتلاندا ہے جدوں اپنی پیاری چیز کسے نوں دے دے جدوں اپنی محبوب چیز کسے نوں دئیے جدوں او شے کسے نوں دے دئیے جتے بغیر گزارا نہ ہوے اوتوں بندہ احسان جتلاندا ہے تے چیز دے کے پھر ناز آ جائے کہ یار میں اپنی فلانی محبوب چیز اینوں دتی ہے میں ایدے تے بڑا احسان کیتا ہے اللہ یار دے کے کہندا مومنو میں تواڈے تے احسان کیتا ہے ہن مننا پوے گا میرے نبی تے میرے رب نوں بھی ناز ہے میرے نبی تے میرے رب نوں بھی بولو میرے نبی تے میرے رب نوں بھی اسے بات اسی تے کہنے آئیو تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے مالی دے غلام ہویا میں تینوں تاریخ پڑھ کے دساں نبیاں وچ بھی میرے نبی ورگا کوئی نہیں اللہ دے نبی آدم علیہ السلام دا زمانہ آیا آدم علیہ السلام نے رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہاں میرے تے راضی ہو جا اللہ فرمایا میری خاطر جنت چھڑنی پوے گی عرض کیتی یا اللہ چھڑ دے ماں راضی ہو جا اللہ دے نبی نو علیہ السلام دا زمانہ آیا
عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر 950 سال دین دی تبلیغ کرنی پوے گی عرض کی تھی یا اللہ کر دے ماں راضی ہو جا اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا زمانہ آیا عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر بلدی آگے چچانا پوے گا عرض کی تھی یا اللہ تر جاواں گا راضی ہو جا اللہ دے نبی اسماعیل علیہ السلام دا زمانہ آیا عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر میں نابی وادی دے لیٹ کے گردن تے چھری چلوانی پوے گی عرض کی تھی یا اللہ چلوا لواں گا راضی ہو جا اللہ دے نبی یونس علیہ السلام دا زمانہ آیا عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر مچھلی دے پیٹ چ جانا پوے گا عرض کی تھی یا اللہ تر جاواں گا راضی ہو جا اللہ دے نبی یعقوب علیہ السلام دا زمانہ آیا عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر 40 سال پتر دی جدائی سہنی پوے گی عرض کی تھی یا اللہ سہ لواں گا راضی ہو جا اللہ دے نبی یوسف علیہ السلام دا زمانہ آیا عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر نبی بن کے مصر دے بازاراں چ دکھنا پوے گا عرض کی تھی یا اللہ وچ جاواں گا راضی ہو جا فرمایا تیرے کھوچ جانا پوے گا عرض کی تھی یا اللہ تر جاواں گا راضی ہو جا اللہ دے نبی ایوب علیہ السلام دا زمانہ آیا عرض کی تھی یا اللہ میں تیرا نبی ہوں میرے تے راضی ہو جا فرمایا میری خاطر 18 سال بیماری سہنی پوے گی عرض کی تھی یا اللہ سہ لواں گا راضی ہو جا ہر نبی کہندا رہی ربا راضی ہو جا ربا راضی ہو جا میلاد والے آقا دی امتی سینے چ ٹھنڈ پے گئے جدوں تیرے تے میرے نبی دی واری آئی پانے دیوالی نے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ بڑیا سورج موڑنا تیرا قانون تے نہیں پر میرے علی دی نماز پر چلیے بڑیا سورج موڑ دے اللہ فرمایا کملی والیا جتھے آنکھیں گا سورج کر دے والا سونیا راضی ہو کملی والیا جتھے آنکھیں گا سورج آ جائے گا پر سونیا تو راضی ہو جا پھر میں کیوں نہ آکھاں یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے کون ہے دیوالی دے غلام سارے نبی کہندے نے یا اللہ تو راضی ہو جا اللہ نو یار نہ اینا پیارے رب فرماتا سونیا تو راضی ہو جا جتھے آنکھیں گا میں سورج اوتھے ہی کراں گا پر کملی والے تو راضی ہو جا خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضائے محمد نبی پاک علیہ السلام دے غلاموں الحمدللہ سانو مانے اسی نسبتاں والے ہیں اسی بولو تے صحیح اسی نسبتاں والے ہاں دن قیامت آوے گا تے نسبت ہوتے بھی کم ہونی ہے
قبر وچ بھی نسبت کم آنی ہے، حشر وچ بھی نسبت کم آنی ہے، تے سانو مقدرہ تے فخر کرنا چاہیے۔ ایک تے ساڈے کو میلاد والے آقا دی نسبت ہے، پھر نبی پاک دی نسبت تو بعد حضور دے غلاماں دی بڑی نسبت ہے۔ کدے اسی آکھاں گے اسی بابے فرید دے غلام ہاں، کدے نسبت وہاواں گے خواجہ معین الدین چشتی اجمیری دے غلام ہاں، تے جتے کول نسبت ہوے گی او دا بیڑا پار ہوے گا، تے نسبت ایویں نہیں بندی۔ لو بھی توجہ فرماؤ کہ چونکہ عرس پاک ہر سال 11 دی رات ہوندا ہے، تے چونکہ میلاد والے آقا دا مہینہ سی تے حضور دی آمد تو گل شروع کیتی سی۔ عزیزان گرامی قدر، کون حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ؟ آپ ماں دی گودی وچ آئے تے ماں بھی نیک سیرت، او کڈی چنگی ماں ہوے گی جدی گودی وچ معین الدین آیا ہے۔ اس ماں دے کیا کہنے جی دے پتر دا نام معین الدین ہے، تے پہلی درسگاہ بھی ماں دی گود ہوندی ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی آپ بچپن تو لڑکپن والا تے ویلا گزردا جا رہا جدوں جوانی چڑھے نا تے اولیاء دی بارگاہ چوں چلے کردے حضرت داتا علی حجویری آپ دی بارگاہ چادر ہوئے 40 دن، کنے سارے بولو 40 دن حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے داتا صاحب دے قدمہ پاکاں والے پاسے بہ کے چلا کیتا ہے۔ آواز آئی جا معین الدین بیوٹی ہندوستان ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی داتا صاحب دی بارگاہ چوں اٹھے تے ایک شعر پڑھے حضرت خواجہ معین الدین چشتی نے، کون ہے دیوالی دے غلام داتا صاحب دی بارگاہ چوں جانے تے کہندے گنج بخشے فیض عالم مظہر نور خدا، گنج بخشے فیض عالم مظہر نور خدا، ماں کے سارا پیر کامل کامل آرا رہنما۔ حضرت خواجہ معین الدین چشتی فیض لے کے ہندوستان وال جا رہے تے نالے کہتے جا رہے میرا داتا علی حجویری کلمہ دے چھٹے ماردا، میرا داتا علی حجویری اج نہیں یار جدے جدے دے بچے نے ہویا کہ میرا داتا علی حجویری کلمہ دے چھٹے ماردا، جیڑا آ جاوی او دی چوکھٹ تے، جیڑا آیا جاوی او دی چوکھٹ تے، او نوں پاں پھڑ کے اتاردا، میرا داتا علی حجویری کلمہ دے چھٹے ماردا، بے شک میرے عمل نے گھوڑے دیکھ لے نسبت میری، بے شک میرے عمل نے گھوڑے دیکھ لے نسبت میری، منگتیاں نو سلطان بناوے، منگتیاں نو سلطان بناوے داتا علی حجویری، او میرا داتا علی حجویری کلمہ دے چھٹے ماردا۔ کھانے دے بالی دے غلام خواجہ معین الدین چشتی چڑھ دیا ہندوستان آگئے، جنہوں ہوتے جا کے ڈیرا لایا، ولیاں دے خلاف مخالفت کرنے والے کوئی آج تے پیدا نہیں ہے، ولیاں دے نال مخالفت کرنے والے پہلے دن تو چل دے آ رہے، جنہوں حضرت خواجہ معین الدین آپ ہندوستان جا پہنچے، کسے دسیا بابا جی انال دی بستی ہے، وہ تے چند نوجوان جڑی اگ بال کی اگ دی پوجا کر رہے ہیں، جنہیں بھی اگ دی پوجا کر دے راتی بھی اگ دی پوجا کر رہے ہیں۔ حضرت خواجہ معین الدین چل کے انہاں جوانا دیکھو دے آگئے، ولی کردہ کیے، ولی جتھے بھی جاندے یا رب دا قرآن سنا دے یا مدینے والے دا فرمان سنا دے۔ حضرت خواجہ معین الدین چل کے آگئے تے آپ نے بیٹیا چند نوجوانوں نے اگ بالی تھی، اگ دی پوجا پہ کر رہے ہیں، قریب آن کے فرمایا اگ دی پوجا کیوں کر رہے ہو؟
نوجوان کہنے لگے بابا اسی قرآن چ پڑھیا ہے جدوں قیامت دا دن آوے گا کچھ لوگ اگ دا پالن بن جان گے اسی اگ دی پوجا تاں کرنے جدوں قیامت دا دن آوے اج ساڈا حیا کرے اسی اگ دی پوجا پہ کرنے اللہ دے ولی نو جلال آیا حضرت خواجہ معین الدین نے اپنی جُتی اتار کے اگ دی اندر سٹ دتی اگ بلدی رہی بڑی دیر بعد آپ دی جُتی اگ چوں باہر کڈی وہ ویکھ کے حیران رہ گئے اگ نے جُتی دا تسمہ بھی نہیں ساڑیا کہنے لگے بابا جی دسو دا کمال کیویں آیا جے حضرت خواجہ معین الدین چشتی فرمان لگے اگ دی پوجا کرنے والیو یاری اگ دے مالک نال لا لو اگ پھر جُتی دا تسمہ بھی کدوں سار سکدی فرمایا پھر یاری اگ دے مالک نہ لا لو جدو اگ دے مالک نہ یاری لگ جائے پھر اگ تہاڈی جُتی دا تسمہ بھی بولو بولو جُتی دا تسمہ بھی نہیں ساڑ سکدی حضرت خواجہ معین الدین چشتی ہندوستان گئے تو آنا ساگر تالاب دینا نیڑے ڈیرا لا لیا ہندوان دی ایک بچی ہے سر تے تھال رکھے ہے تے بیچ لڈو تے تر دی جاوے تے حضرت خواجہ معین الدین چشتی فرماندے نے میں دیکھیا میں بڑا حیران ہاں کہ یہ جاندے نے مندر تے کردے کی نے بچی آ گئی تے حضرت خواجہ معین الدین چشتی بچی دے پیچھے پیچھے آئی نا تے دیکھیا بچی بت دے سامنے کھلو کے نا تے اے اینج کر کے تھال سامنے کر کے کہندی ہے بھگوان جی کرپا کرو تے لڈو کھا لو پر مٹی دا بت بولے کتھوں اے مٹیاں دے بت نہیں بول دے مٹیاں دے بت بولو مٹیاں دے بت حضرت تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جے بچپن سی نا تے باپ نے انگلی لایا تے لے کے بت کھانے آ گیا تے بت دے سامنے کھلار کے نا باپ کہنے لگا پترا جے لگے بھوک تے اے دے کولو روٹی منگنی ہے جے لگے پیاس تے اے دے کولو پانی منگنا ہے اینی گل کر کے نا تاجدار صداقت نو کھلار کے ابا جان باہر آ گئے تے کون ہے دے والی دے غلام ابو بکر صدیق بت دے سامنے کھڑے نے بت دے سامنے کھلو کے نبی دا یار کہنے لگا بھوک لگی ہے مینوں روٹی کھوا دے اینی گل کیتی مٹی دا بت بولیا نا فرمایا پیاس لگی ہے پانی پلا دے مٹی دا بت بولیا نا آپ نے اج کر کے زمین تو روڑا پھڑیا فرمایا تگڑا ہو جا میں تینوں مارن لگا میرے کولو اپنا آپ بچا لے پر مٹی دا بت بولیا کوئی نہیں ابو بکر صدیق نے پتھر ماریا بت دے ٹکڑے ہو گئے تے باپ آ کے کہتا پترا کی کیتائی اینو کیوں ماریا ابو بکر صدیق کہندے نے ابا جی مارا کھان والیاں گلاں اے تے آپ کردا ہے میں اینو آکھیا بھوک لگی ہے روٹی دے دے نہیں بولیا میں آکھیا پیاس لگی ہے پانی دے دے نہیں بولیا میں اینو آکھیا کچھ کھوانا نہیں میرے کولوں ہی کھا لے بابا یہ پھر بھی نہیں بولیا میں اینو آکھیا تگڑا ہو میں پتھر مارن لگا میرے کولوں اپنا آپ بچا لے ابا جی یہ پھر بھی نہیں بولیا ایمانداری دے نال دسیا جے جڑا میرے کولوں اپنا آپ نہیں بچا سکیا سانو رب کولوں کیویں بچاوے اے تے میرے کولوں اپنا آپ نہیں بچا سکیا پتہ لگا بت نہیں بول دے تے جے کوئی بلاوے تے پھر بول دے نے کوئی بلاوے تے بولو کوئی بلاوے دے حضرت خواجہ معین الدین چشتی بچی دے پیچھے آگے تے بچی ترلے پہ مار دیئے کیونکہ ہندوان چ رواج ہے نا جدی شادی ہوندی ہے نا وہ تھال چک دیئے لڈوان دا لے کے مندر جاندی ہے تے بت دے سامنے کھلو کے نا واپس ہوندی ہے تے جڑے لڈو ملنے نے ادھے لے جاندے نے پیکیاں والے تے ادھے لے جاندے نے سوریاں والے تے بچی دی شادی بچی لڈو چکے تے لے کے نا بت دے سامنے آ کھلوتی بھگوان جی کرپا کرو لڈو کھا لو پر مٹی دا بت بولے کتھوں بولو تو صحیح چشتی رنگ ہو تے چشتیاں تو نہ بولو سبحان اللہ مٹی دا بت نہ بولے
ਪਿੱਛੋਂ ਆ ਕੇ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੋਇਨੁੱਦੀਨ ਚਿਸ਼ਤੀ ਤੇ ਦੂਰੋਂ ਖਲੋ ਕੇ ਨਾ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਪੈਰਾਂ 'ਚੋਂ ਜੁੱਤੀ ਲਾਈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੱਚੀ ਤਰਲੇ ਪਈ ਮਾਰਦੀ ਹੈ ਖਾਂਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਉਹ ਨਿਆਣੀ ਪਈ ਰੋਂਦੀ ਹੈ ਖਾਂਦਾ ਨਹੀਂ ਇੰਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ ਤੇ ਭਗਵਾਨ ਸਾਹਿਬ ਲੱਡੂ ਪਹਿਲਾ ਖਾਦਾ ਦੂਜਾ ਖਾਦਾ ਤੀਜਾ ਚੌਥਾ ਪੰਜਵਾਂ ਛੇਵਾਂ ਇੰਜ ਨਹੀਂ ਪੂਰਾ ਥਾਲ ਹੀ ਖਾ ਗਿਆ ਬੱਚੀ ਖਾਲੀ ਥਾਲ ਪੜਿਆ ਤੇ ਬੱਚੀ ਘਰ ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਲੱਡੂ ਅਖੇ ਭਗਵਾਨ ਖਾ ਗਿਆ ਘਰ ਵਾਲੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਵੱਧ ਸ਼ਗਨੀ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਕੁੜੀ ਵਿਆਹਣ ਆਏ ਸਨ ਨਾ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਅਸੀਂ ਵਿਆਹ ਕੇ ਨਹੀਂ ਖੜਨੀ ਇਹ ਤੇ ਵੱਧ ਸ਼ਗਨੀ ਹੋ ਗਈ ਹੈ ਲੱਡੂ ਤੇ ਵਾਪਸ ਆਉਂਦੇ ਨੇ ਅੱਧੇ ਕੁੜੀ ਵਾਲਿਆਂ ਦੇ ਅੱਧੇ ਮੁੰਡੇ ਵਾਲਿਆਂ ਦੇ ਇਹਦੀ ਫੁੱਫੀ ਚਾਚੀ ਦਾਦੀ ਦਾ ਵਿਆਹ ਹੋਇਆ ਤੇ ਭਗਵਾਨ ਲੱਡੂ ਨਹੀਂ ਖਾਦੇ ਇਹਦਾ ਕੋਈ ਅਨੋਖਾ ਵੇ ਹੈ कि भगवान लड्डू खा गया है अभी का निगरामी है कदर उन्हें क्या असी कुड़ी ब्याह के नहीं खड़नी कुड़ी बड़ा तरला मारे उस आख्या मैं झूठ नहीं मारती भगवान जी लड्डू खा गए ने उन्हें क्या इंज करो दोबारा थाल भरो असी ये नाल चलने ते साडे सामने खुआवे साडे सामने खुआवे ते मनीए कौन है दिवाली दे वाला मोहन लड्डुआं दा थाल ले लिया कुड़ी वाले भी नाल चले मुंडे वाले भी नाल तुर पे बच्ची चलदी बुत खाने आ गई मंदिर दे अंदर भगवान दे सामने आ गई कहती भगवान जी कृपा करो लड्डू खा लो बच्ची ने तरला मारिया मिट्टी दा बुत नहीं बोलिया दूजी बारी कहती है भगवान जी लड्डू खा लो पर मिट्टी दा बुत ना बोलिया फिर बच्ची कह लगी लड्डू खाना ही के बाबा डांग वाला मंगा लवा जो इतनी गल की पिछो ख्वाजा मोइनुद्दीन चिश्ती भी आ गए हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती ते मोए आ गए वेखिया भगवान लड्डू जो आपको वेखिया लड्डू खान लग पिया भगवान सारे का सारा थाल ही खा गया सारा थाल मुड़ खा गया कुड़ी मुंडे वाले पढ़ लिया कलमा गुलाम बन गए नबी पाक दे मुरीद बन के हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी दे इधर वक्त दा राजा सी ओनू पता लगा ना कि बाबा दीन दी तबलीग पे करदा है वो कहने लगा अपने मुरीदां नू दसो बाबा करदा की है उन्हें कहा बाबा आना सागर तालाब चो पानी ना वुजू करदा है ते वुजू करके मुसल्ले ते आ जांदा है ते मुसल्ले ते बैठ के अल्लाह अल्लाह करदा है मुसल्ले ते बैठ के की करदा है इसे बात यारी पन्ना सुल्तान के राती रती नींद न आवे इते दिने पात रानी हुआ रफदी गलिया रफ जाने की जाने नफसानी कर इबादत के कुछ हासिल होवे कि तेरी जाया गई जवानी मैं कुर्बान बिना तो के जितना मिलिया पीर जिलानी उन्हें कहा जी बाबा कुछ नहीं करता बाबा पानी भरदा ते वुजू करदा ते नमाज पढ़दा और राजा कहने लगा इन करो पुलिस वाले ले जाओ ते आना सागर तालाब ते ना पहरे ला दियो बाबा पानी भरन आवे ते बाबे नू पानी नहीं भरन देना आना सागर तालाब ते पहरे लग गए हुण हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती वेखिया नमाज दा वक्त है आपने लोटा पकड़िया ते पानी लैन गए ना ते राजे दे नौकर कहने लगे बाबा सा पानी नहीं लैन देना हजरत ख्वाजा मोइनुद्दीन वापस आके ना ते जमीन दे उत्ते तयम्मुम करन लगे ते कहने लगे चलो जिथों पानी ना मिले तयम्मुम करिए नमाज फिर भी हो जाती है लगे ना करन ते अंदरों इश्क बोलिया मोइनुद्दीन तयम्मुम वहां करते हैं जहां पानी हो ही ना सामने दरिया है यहाँ तयम्मुम नहीं बनता हजरत ख्वाजा मोइनुद्दीन आगे ते लोटा पड़िया ते सीधा ही मंदिर
یہ گل ویکھیا جی مندر آ کے نا آپ نے بھگوان ول ویکھیا کون ہے دیوالی دے غلامو بابا جی مندر آ گئے آ کے بھگوان وال ویکھ کے فرمایا دو تھال لڈواں دے کھا گئے لوٹا پھڑ پانی لے گیا کون ہے دیوالی دے غلامو خواجہ معین الدین نے لوٹا بھگوان نو پکڑا دیتا تے جُتی لا لئی اودے سر چ پولے پہ مار رہے لوٹا لے کے اگے اگے بھگوان پیا جاندا ہے جدوں اوٹا ویکھیا جڑے دریا دے قریب فوجاں پیرے دے رہیاں اوٹا ویکھیا تے ساڈا بھگوان ہے جڑا لوٹا لے کے تردا آ رہا ہے انہاں فوجاں دے پیرے ہٹا دتے تے راجے دے کول آ گئے راجا کہن لگا میں تے تانوں پیرے دار کھلاریا ہے تسی جلدی دے نال واپس کیوں آ گئے کہ آگے فوجا کہہ لگیاں راجا اوتھے پیرا کی دئیے اسی اکھاں دے نال ویکھیا لوٹا پھڑ کے ساڈا بھگوان لتر کھائی آوندا لوٹا چائی آوندا اسی اوتھے کی پیرا دئیے اللہ یا رسول اللہ یا ساڈا بھگوان اساں ویکھ کے آئے ہاں لتر کھائی آوندا تے لوٹا چائی آوندا ہن آئے بھگوان ہوری لوٹا پایا نے انج کر کے آنا ساگر تالاب دے اندر سارا ہی وچ ہارا پانی لوٹے جو انہاں کہ پیرے مک گئے پیرا کتے دئیے جڑے پانی دا پیرا پہ دینے سا پیرا پانی تو لے گیا اوتھے تے پیرا بنا دے ہی نہیں اس کیا خیر ہوئے کون آیا سی آخر جنہوں پوجنے ہیں وہی آیا سی لے آیا کون سی وہ بابا ہی کھلے ماری ہوندا سی انہوں اگے گتوری ہوندا سی اس ہارا ہی لے گیا یہ تھے کئی بچارے بولے ویکھو نا جی پورا دریا لوٹے چ کیویں آ گیا میں کہا جی میں تیرے لیپ ٹاپ چ پوری دنیا آ سکتی ہے تے لوٹے چ پانی نہیں آ سکتا تیری کتی سینس ایسا لیپ ٹاپ بنا لیا ہے جیڑی پوری دنیا ایک نکی جی مشینری چ واڑی پھر دی ہے تے میرے نبی دا معین لوٹے چ پانی نہیں واڑ سکتا حضرت خواجہ معین الدین میرے نبی پاک علیہ السلام دے معین نے بھی ان کر کے لوگوں نے غلام بنایا ہن چند قریب سن جناب بابا جی دی کرامت ویکھی انہاں نوں کلمہ پڑھنا پہ گیا تے بابے دے مرید کلمہ پڑھ کے کہنے لا الہ الا اللہ لا اذن یار سارے پڑھو لا الہ الا اللہ لا اس کلمے دے راز نیارے نے اس ڈوب دے بیڑے تارے نے اس کلمے دے راز نیارے نے اس ڈوب دے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے پڑھیے لا عشاء تو لے کے ہوں تک بین والی اتواڈی دی گل اج منگ لو جو کچھ منگنا نے میرے آقا نے اتھوں لگنا دے اج تے رات ہی منگن والی ہے اج منگ لو جو کچھ منگنا دے میرے آقا نے اتھوں لگنا دے او میرے جانا جھنے سجنا جے پڑھیے لا الہ لا اس دمدا کی بلواسا ہے جھے پانی وچ
ستم دا کی برداشائے جیویں پانی وچ پنداشائے اے دنیا ایک تماشا پڑھیے لا الہ الا اللہ اللہ دی بارگاہ چ آواز آندی ہے خالی ہاتھ آویں چولی پر دیواں تینوں مال اولاد نظر دیواں خالی ہاتھ آویں چولی پر دیواں تینوں مال اولاد نظر دیواں وہ تیری ہر مشکل در حل دیواں پڑھ لے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. عزیزان گرامی قدر وقت کافی ہو گیا کہ تیسری جگہ تے خطاب ہے اجے تین جگہ تے میں ہو جانا ہے تو ایر کی میں ارادہ کیتا سی کہ میں لہنوں بعد ٹائم دیا لیکن چونکہ احمد علی نقشبندی اے میرا پیر پائی ہے تے اے میں نوے تھے قید کر لیندا ہے کہ 11 دی رات تساں ساڈے کول آونا ہے تے پھر میں حاضر ہو گیا. عزیزان گرامی قدر ایک کہندے نے جی اپنے بابا دی حضور دی گل بھی کرو کہ چونکہ پچھلے سال بھی میں کیتی سی اسی مرید ہاں حضور تاجدار کوٹلہ شریف دے تے بس میں اپنے پیراں دی کرامت یہی دس سکنا او کڈا ڈاڈا پیر ہوے گا جدی بارگاہ شیر محمد بھی جتیاں لا کے جاندا رہے گا جدی بارگاہ شیر محمد بھی جتی لا کے جاندا ہے تے آندے نے جڑے اللہ والے ہون نا انہاں نوں اللہ نے نگاہ دتی ہوندی ہے. حضرت بابا جی امیر الدین رحمت اللہ تعالی علیہ آپ جا رہے سب سواری تے سوار ہو کے تے جدو شرک پر شریف دے قریب تو گزرے نا تے آپ نے این کر کے ساتھ کھچنے شروع کر دیتے. مرید نال سن حضور اینج ساہ کیوں پہ کھچ دے ہو؟ فرمایا میں ساہ پہ کھچنا ایتھوں مینوں ولی دی خوشبو پئی ہوندی ہے ایتھوں مینوں ولی دی خوشبو پئی ہوندی ہے. حضور ایتھے کون ہوے گا تے میرے بابا جی حضور فرماندے نے ایتھے شیر محمد پیدا ہوے گا تے مرید بابے امیر الدین دا ہوے گا تے شیر محمد نو رب نے اے شان دتی ہے جدی وجہ تو لوگ امیر الدین نو پہچانے کرن گے. بعد مرید پیران دا فخر ہوندے تے میرے پیران دا فخر مرید شرکپور دا تاجدار حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ تعالی علیہ تے ایمانداری نہ دسو او بابا کڈا کو ڈاڈا ہوے گا جڑا ایک نگاہ مار کے شیر محمد پہ بناوندا ہے جنہیں شیر محمد بنا دیتا وہ آپ کتنی کشان والا ہوئے گا. میں تے بس یہ اختتام کرنا پتے نپ دے نظر کر کے تقدیر بدل دے پتے نپ دے نظر کر کے تقدیر بدل دے لکھی نہ ہو طلب والی تحریر بدل دے. آمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد بن عبداللہ بن عبد المطلب بن حاشم بن عبد مناف بن قصی بن کلاب بن مرت بن کعب بن لعی بن غالب بن فہر بن مالک بن نضر بن کنانت بن خزیمت بن مدرکت بن الیاس بن مدر بن نظار بن معد بن عدنانا رضوان اللہ تعالی علیہ مجمعین. یا پروردگار عالم تلاوت قرآن مجید کی گئی ثنا خوانی ہوئی لنگر کا اہتمام ہوا جتنا بھی ذکر و ذکار کیا گیا جو ثواب ملا تیری بلند بارگاہ میں عقیدتاً محبتاً ہدیہ
ہدیتاً پیش کرتے ہیں قبول فرما یا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً محبتاً پیش کرتے ہیں میرے مولا قبول فرما صحابہ کرام تابعین تبع تابعین غوث ولی کتب ابدال تمام کی بارگاہ میں درجہ بدرجہ پیش کرتے ہیں میرے مولا قبول و منظور فرما بالخصوص حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ حضرت بابا فرید رحمت اللہ تعالی علیہ حضرت صابر پیا رحمت اللہ تعالی علیہ ان تمام اولیاء دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کرنے قبول و منظور فرما یا اللہ سانو سارے انو اولیاء دی بارگاہ وچوں فیوز و برکات تے فیض حاصل کرنے دی توفیق عطا فرما جیڑا بھی کسی اپنے صادق پیر دا مرید ہے سچے پیر دا مرید ہے صحیح العقیدہ پیر دا مرید ہے یا اللہ سانو پیراں دے دسے تے عمل کرنے دی توفیق عطا فرما پیر بھی ہوے جڑا قرآن دا درس دے مصطفیٰ دے فرمان دا درس دے یا اللہ سانو انہاں دے درس دیتے تے عمل کر کے پیروکار ہون دی توفیق عطا فرما اور جن بزرگاں نے اپنے بزرگاں دی نسبت دی وجہ تو محفل پاک ہر سال سجان دین یا اللہ انہاں دے مال جان عزت آبرو دی حفاظت فرما گھر بار مال جان عزت دے اندر یا اللہ خیر و برکت عطا فرما بھائی محمد احمد نقشبندی یا اللہ میلاد پاک دی برکت نہ نیک صالح بیٹا عطا فرما یا اللہ آج دی ببرکت رات دا صدقہ بیماری کربلا دا صدقہ حضرت ایوب علیہ السلام دی بیماری دا صدقہ بھائی محمد عمران امین نقشبندی صاحب نو کامل صحت کامل عاجلہ مستمر عطا فرما یا اللہ سی جنہیں تیری بارگاہ چاہت جو کہ بیٹھے ہیں ساڑھے وچوں جی دے امی ابو والدین پہنا پرا عزیز و اقربا رشتہ دار ایمان دی حالت دنیا چلے گئی یا اللہ سارے نو جنت الفردوس سے چالا مقام عطا فرما یا اللہ میں دعا کرنا میری امی جان نو جنت سے اعلی مقام عطا فرما دادا جان دادی جان نو جنت الفردوس سے چالا مقام عطا فرما یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے مشکلیں حل کر شاہ مشکل کشا کے واسطے کربلائیں رد شہید کربلا کے واسطے یا اللہ جو کچھ بھی تیری بارگاہ چو تیرے بندیاں منگیا عطا فرما یا اللہ جو نہیں منگیا بندیاں دے دنہ دے حال جاننا ہے ساڑھے حق کے بہتر ہے بن منگیا عطا فرما صلی اللہ تعالی علی محمد وعلا آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.